السلام علیکم ناظرین، میرے نال اج ساڈے پاکستان دے بہت خوبصورت فنکار، تسی یقیناً جاندے ہو، ایہناں نے اپنے گھر تے رہندے نیں، لیکن تہاڈے دلاں چ وی ایہناں نے اپنے گھر بنائے نیں، اسلم چٹھہ صاحب۔ اسلم چٹھہ صاحب، پرائم منسٹر پاکستان نے اعلان کیتا ہے کہ اوہ ہر شہری نوں 2000 روپیہ دین گے اور اس 2000 دا استعمال وی اوہناں نے دسیا ہے کہ ایہدے نال تسی بچیاں the face وی دے سکدے ہو، ایہدے نال تسی اپنا بجلی دا بل وی دے سکدے ہو، ایہدے نال تسی کافی کم کر سکدے ہو۔ اوہ 2000 سنیا تہانوں وی ملیا ہے، اوہ تسی اوہ 2000 دا کوئی ناجائز استعمال تے نہیں کر رہے، صحیح استعمال کر رہے ہو؟ مطلب 2000 جدوں سانوں ملیا نا، ساڈے گھر تے انج لگیا جیویں اللہ پاک نے کرم کر دتا۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ بچے میرے پڑھدے سن۔ اچھا جی۔ کسے ویلے فیس دتی جاندی سی، کسے ویلے نہیں دتی جاندی۔ اچھا۔ ایہہ جدوں حکومت نے سانوں 2000 روپیہ دتا نا جی، جی۔ اوہ فیر اللہ پاک دا کرم آ، ایہدا رشتہ نہیں سی ہو رہیا۔ ایہدا لگدا جیویں ہس رہیا، ہن وی نہیں ہونا۔ اچھا جی، ایہدا رشتہ نہیں سی ہو رہیا پہلے؟ ایہدا رشتہ نہیں سی ہو رہیا۔ یعنی کہ 2000 ملن توں پہلے خاندان چ کوئی رشتہ دے نہیں سی رہیا؟ بلا ہی نہیں رہیا سانوں کوئی۔ فیر؟ اوہ فیر اللہ پاک دا کرنا ایسا ہویا، ایہہ حکومت نے سانوں 2000 روپیہ دتا تے پورے خاندان چوں ایہدے رشتے گھرو گھری آؤن لگ پئے۔ بلے، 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 بلے یار، کیا برکت والا 2000 ہے یار۔ اس ویلے اس ٹائم تسی دیکھ لو کہ مینوں علاقے دا امیر ترین آدمی گنیا جاندا ہے۔ اچھا جی۔ نال ساڈے جگہ سی کافی ساری، اوہ فیر میں ملکاں نوں جا کے کہیا، ایہدا ہن کی ریٹ آ؟ اچھا۔ اوہنے کہیا، ہن ایہہ آ بئی فقیر صاحب، جنا توں دس دیویں۔ ٹھیک ہے۔ اوہ 20 کو مرلے جگہ لے کے میں ہن ایہدے ناں کرائی ہے تے رشتے دڑا دڑ آ رہے آ۔ واہ۔ اس 2000 چوں ابا جی نے کریم وی لئی آ میرے لئی۔ اچھا۔ اپنے لئی وی، میرے لئی وی۔ اچھا۔ اوہ چ ہن گھیو کڈھ کے ایہنوں ملنا، پہلے تگڑیاں کرنا۔ ٹھیک ہے۔ فیر اللہ پاک دی رحمت نال اسی مجھاں دا وی کہہ تا۔ اچھا جی۔ ایہہ ہن کیہڑا وی ساڈے کول رقماں گھٹ آ۔ نہیں، نہیں، ہن تاں تہاڈے کول 2000 روپیہ، تسی ماشاءاللہ۔ 2000 روپے دا منہ ہوندا، جو مرضی کوئی کرو۔ رقم آ جی۔ اوہ اللہ پاک دا فیر کرم اس طرح دا ہویا، وڈا بھرا ویہلا پھردا سی۔ اچھا جی۔ اوہنوں کہیا، ہن توں اپنے بتیاں دنداں چوں کڈھ کی کرنا؟ اوہنے کہیا، مینوں بھاجی کم کروا دے۔ اچھا۔ اوہنوں فیر چھوٹی موٹی فیکٹری، شروع توں تاں بندہ ایداں ہی ہے نا۔ ہاں۔ اوہ وی ہن اپنے گھر ٹھیک آ۔ یعنی سیٹ ہو گیا؟ ہاں جی۔ اوہدی روڑی سیٹ ہو گئی ہے جی، روڑی۔ تے بھتیجا سی میرا، اوہ کہندا مینوں کسے محکمے چ کرا دیو۔ اچھا جی۔ میں گیا فیر منڈے نوں کہیا مینوں چھڈ کے آ۔ ہاں۔ اوہ اس ٹائم گورنمنٹ دے محکمے چ چنگی جاب کر رہیا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ ماسی دی کڑی سی، اوہدا بندہ اللہ نوں پیارا ہویا سی۔ اچھا جی۔ اوہدا میں اپنے طور تے ایہہ اللہ نوں کہیا وی اللہ میاں ہن توں مینوں ہمت دتی آ۔ صحیح۔ میں ایہدے گھر دا چکدا سارا خرچہ۔ صحیح، صحیح، صحیح۔ اوہدے چھوٹے چھوٹے کافی بچے، میں تاں گنے نہیں۔ ہاں۔ اوہناں دا وی ہن میں دیکھ بھال کردا۔ اوہناں دا خرچہ وی چک لیا۔ ہاں جی۔ اللہ پاک دا اینا کرم ہویا جی۔ اچھا جی۔ ہاں، وڈی عید آؤنی ہے۔ ہاں، وڈی عید آ رہی جی۔ اوہ جیہڑی ساڈے محلے دے وچ بنی ہے نا تنظیم، ہاں۔ اوہناں نوں کہیا وی تہاڈے ہن سارا ایہہ بھار میں چکاں گا۔ واہ، تے چاہیدا جی، ہن تسی صاحب حیثیت ہو گئے ہو۔ اللہ پاک دا کرم جتھے وی ہو جاوے۔ ہو جاندا جی۔ چھ ویہڑیاں دا اک نوں کہہ تا، چھیاں دا اک نوں کہہ تا۔ یعنی ایسی تے 12 ویہڑے قربان کر رہے ہو؟ اللہ پاک جنوں دیوے۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ چھ ویہڑے اک آ تے چھ اک آ تے 10واں اونٹاں دا کہہ تا طفیل نوں۔ جی، تسی کتے پہلے سوچیا سی کہ جی ساڈے جیہڑے وزیر اعظم نیں، اوہ عوام تے ایڈی مہربانی کرن گے کہ 2000 روپیہ دے نصیباں نال، نصیباں نال۔ تے اسی ساریاں مشکلاں چوں نکل جاواں گے؟ ساڈے تاں ذہن چ وی نہیں۔ اچھا جی۔ ساڈے ذہن چ وی نہیں، اللہ پاک سانوں اس طرح the prime minister دؤ۔ واہ واہ، واہ واہ۔ تسی ایہہ دیکھ لو، میرے محلے دے وچ اک ایہہ نیتو آ۔ اچھا۔ اوہدیاں تن کڑیاں ویاہن والیاں، میں اوہنوں وی جا کے حوصلہ دے دتا۔ ایہہ ویکھو، وڈے دل دی گل ہے نا جی، جے اگر اوہناں نے وڈا دل کیتا ہے، ہیں جی، تے تسی وی تاں کوئی وڈا دل ہی کر رہے ہو۔ اللہ دی رحمت نال اوہ کڑی دا ایہہ سارا فرنیچر، اچھا۔ جہیز دا سارا سامان، ہاں۔ ایتھے تک میں اوہدیاں ٹمباں دا وی کہہ تا۔ واہ واہ، ٹمباں مینز کہ ٹمباں نہ سمجھا رہے ہو، ٹمباں۔ زیور، زیور، زیور۔ زیور نوں کہہ رہے نیں ٹمباں۔ اچھا جی۔ کانٹے، کینٹھی وغیرہ پاپا نے ساریاں بنائیاں۔ میں ہن اوتھے بیٹھا سوچ رہیا، میں کہیا گھٹے مٹی چ ہن کنی کو لائف گزاراں گا؟ اچھا جی۔ میں کہیا ہن میں کسے چنگے علاقے چ کوئی جگہ لا کے نا فارم ہاؤس بناواں تھوڑا جیہا۔ یعنی ہن تسی شہر توں کتے دور جانا چاہ رہے ہو؟ دور جانا، گھٹے مٹی توں بچنا چاہ رہیا۔ اچھا، یعنی تسی کسے خوبصورت علاقے جانا چاہ رہے ہو؟ ہاں جی۔ آلودگی نہیں نا پسند پاپا نوں۔ تے 250 روپیہ میں نا ایہناں توں چوری رکھیا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اوہدا فیر ایہناں نوں کتے ساری زندگی ہن کھائی جان، نسل در نسل۔ اوہ کتے مکنا۔ میں کہہ رہیا کہ دیکھو، تہانوں کرم ہو گیا، تہاڈے کول اینے پیسے آ گئے نیں تے تسی اپنی جگہ تے رہو، تسی کتے صاف ایریے جاؤ تے تہاڈا خاندان کتے بیمار نہ ہو جائے صفائی ویکھ کے کتے۔ نہ، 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 میں اک ادھا چکر لواندا رہاں گا دیہاڑی چ۔ ہاں، نہیں، فیر چلو، پھردے ٹردے رہنا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، ہن 250 بچ وی گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے اگلے 250 دا تسی کی سوچیا مستقبل چ کہ کی بنے؟ اوہ فیر بندے دیاں ساہاں دا کیہڑا پتہ لگدا، گھڑی پل دا تاں پتہ نہیں۔ جے میرے مر وی گیا میں، ہاں جی۔ ایہہ فیر نسل در نسل کھان، ایہناں کول مکدا؟ نہیں، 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 250 کتھے مکدا جی، ہن تہاڈیاں آن والیاں نسلاں۔ لیکن ہن تہانوں چاہیدا کہ تہاڈے پاپا تے انی مہربانی ہوئی اے اور اوہ اپنے خاندان نوں اتنا نواز رہے نیں۔ ہاں جی۔ اللہ ایہناں نوں زندگی دیوے اور خدا نخواستہ اک جانا ای ہوندا آخر اک نہ اک جانا۔ دن۔ کدوں؟ لیکن اوہ کدی جانا تاں فٹ اوہناں نے تے کم جانا۔ میرے کہن دا مطلب کہ جانا ای ہوندا دنیا توں۔ ہاں جی۔ تے لیکن تسی ایہناں دے احسانات یاد رکھنا اور پرائم منسٹر نوں وی یاد رکھنا کہ اک ساڈے ایسے پرائم منسٹر آئے سن جنہاں 2000 روپے دتا اور ست ست نسلاں تک اگوں نسلاں سدھیاں ہوئیاں۔ صدقے، صدقے۔ ایہہ ساڈا مستقبل بن گیا جی۔ مستقبل بن گیا۔ ہاں جی، ہاں۔ تے مستقل بن گیا۔ مستقل بن گیا۔ تسی شکریہ ادا کرنا چاہو؟ شکریہ ادا ایہی آ بئی جیہڑے جیہڑے بھرا کو وی 2-2 ہزار روپیہ دتا سانوں، اوہ میرے نقش قدم تے آئن، تہانوں بھکھ نہیں کدی لٹدی۔ واہ، واہ، واہ۔ ستے ای خیراں۔ واہ، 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 واہ۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔